بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے تمام دیکھنے والوں کے؟ سب اپنے گھر میں خوش رہیں، آباد رہیں، آمین ثم آمین۔ آج ہم ایک بڑا زبردست سا پلاؤ بنا رہے ہیں اور یہ عظمیٰ کی فرمائش پر بن رہا ہے، ہے نا عظمیٰ؟ یس۔ تو عظمیٰ مجھے کہہ رہی تھی، "عالیہ، توں انج دا بنا، انج دا، ایہہ انج دا۔" میں کہیا، میں تیرے آکھے لگ تے جاواں، ہن ذائقہ دیکھاں گی کس طرح دا، کیونکہ اس نے ایک دفعہ یہ چیز استعمال کی تھی نا، بڑا سارے گھر والوں نے بولا، "پایا کی آ؟" تو آج ہم وہ مسالہ استعمال کریں گے جس میں اس نے ایک چیز بنائی تھی تو بڑا خطرناک بنا تھا۔ گوشت نہیں استعمال کیا تھا، حالانکہ یہ گوشت بھی ڈال سکتے ہیں اس مسالے میں، لیکن ہم اس مسالے میں گوشت نہیں استعمال کر رہے، لیکن بن رہا ہے پلاؤ بغیر گوشت کا، جس کے لیے دو میں نے دیکھے نا میڈیم سائز کے بھی، تھوڑے درمیانے سائز کے ہیں ویسے تو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سلائسز میں پیاز کاٹ لیں، تو باقی ہری مرچیں تو آپ دیکھ ہی رہے ہیں۔ اچھا، باقی ہری مرچیں تو آپ دیکھ ہی رہے ہیں، نکیاں نکیاں نیں ویسے تے۔ میں تے کیسا ہور پا لیا۔ کراریاں کراریاں پا نا ہور۔ عظمیٰ، نہ کر۔ عالیہ، ایہدیاں ڈونڈیاں لتھیاں نیں تے اوہدیاں نہیں لتھیاں۔ نہیں، میں اوہ کٹ رہی ساں تے توں کہیا نہیں۔ اچھا۔ کٹ دے وی دس دے۔ میں کہیا شاید الگ نیں ڈونڈیاں والیاں۔ نہیں، نہیں، کچھ ثابت پانیاں نیں، کچھ کٹیاں دیاں پانیاں نیں۔ اچھا، اچھا۔ تاں ہی تو تھوڑا تیزی آئے گی نا، جس طرح توں چاہ رہی ہے۔ کرارا تے چنگا لگدا نا، اینا تے سالن والن تے کچھ ہوندا نہیں اینا خاص نا اینا۔ بس سیلڈ رائتہ ہی چلدا ہے، ہے نا؟ ویسے تے گھر چ دال گوشت بنیا دا ہے، اوہ وی ایہدے تے پایا جا سکدا ہے۔ میں کلا ہی انشاءاللہ بہت ہوئے گا۔ میں کلا ہی کافی ہاں۔ پلاؤ بولدا پیا، میں کلا ہی کافی ہاں۔ اچھا، پیاز جو ہے نا، وہ میں نے کاٹ لیا سلائسز میں، اور ٹماٹر بھی جو ہے نا، وہ باریک باریک سا کاٹ لیتے ہیں اس کو نا۔ بس ایسے تھوڑا سا رفلی سا ہی کاٹنا ہے، کیہڑا کوئی میں اوہنوں سیلڈ بنا رہی ہاں کہ ایہدی بڑا سوہنا کر کے کٹنا ہے۔ ٹھیک ہے، اب ہری مرچیں جو ہے نا، وہ میں نے تھوڑی بہت کاٹی ہیں، تھوڑی بہت میں کہہ رہی ہوں ثابت بھی ڈال دوں۔ ایہہ تن جڑیاں دیاں سی اکٹھیاں، جس طرح میں تے توں جڑے رہنے آں نا، اس طرح مرچاں جڑیاں سی۔ کدی کدی اک کوئی سے بھنڈی دے نال چھوٹی بھنڈی چمڑی ہوندی ہے، کوئی کنو دے نال چھوٹا، نہیں، بھنڈی دے نال۔ بیبی کنو دے نال ہوندے نا اک نکا۔ ہوندا ہے؟ پھاڑی، پھاڑی۔ اچھا، پھاڑی۔ ہاں۔ اندروں دی جدوں کٹو تے پھاڑی ہوندی ہے، نکی جیہی۔ چمڑی ہوندی ہے۔ ہاں۔ تے توں اونج مینوں چمڑی دی ہے۔ ٹھیک ہے، تو یہ تو ہو گئی تھی تیاری۔ تو اب چلتے ہیں، پیاز کو فرائی کرتے ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ 3/4 کپ آپ نے آئل لینا ہے، آدھے کپ سے تھوڑا سا زیادہ۔ اور پیاز اب میں جو چیر لیا ہے میں نے اس کو، تو اس کو سلائسز میں اس کو ہم فرائی۔ پیاز نہیں دھوتا؟ پیاز میں اتوں چھلکے سمیت ہی مل مل کے دھو لیا سی۔ اچھا۔ پھر اندروں دھون دی ضرورت نہیں۔ پھر پتہ پانی اگر ایہدے وچ وڑ جانا، پھر پیاز نال ہون چ تھوڑا ٹائم لگدا، تاں واسطے میں اینوں دوبارہ نہیں دھوتا۔ اچھا۔ یا پھر گول گول گنڈھا ہی دھو لو۔ ہاں، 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 چھلکا اتار کے نا گول گول گنڈھا دھو لو۔ صحیح، میں وی کہاں توں دھوتا نہیں۔ ہاں، میں اتوں دھو کے آ گئی ساں چھلکے سمیت۔ اچھا، پیاز کو فرائی کرتے ہیں۔ جب کلر اچھا آ جائے گا نا پیاز کا، تو پھر میں ملتی ہوں۔ جب تک ہم عظمیٰ اور میں باتیں کرتے ہیں، عظمیٰ گانے سنے گی وہ صوفے پہ بیٹھ کے، میں پیاز لال کراں گی چولہے دے اگے بہہ کے۔ شکر ہے بیک کیمرہ کوئی میرے تے نہیں کر دیندا۔ میں تیرے تے کسے دن بیک کیمرہ کر دینا، تیری عیاشی سارے دیکھن۔ جیسے ہی پیاز کو کلر آنا شروع ہو جائے، اس میں ہم نے 1 چائے کا چمچ پسا ہوا لہسن ڈال دینا ہے اور ساتھ میں 2 چائے کے چمچ سفید زیرہ۔ زیادہ نہیں پکانا، تقریباً 5-7 سیکنڈ میں نے پکایا۔ اینوں کیمرہ بند کرن دی پئی دی سی، میں کہیا سی کیمرہ آن رکھ، اگلیاں نے کہنا کنا پیاز، لہسن پا کے تے بھنیا۔ صرف چند سیکنڈ بھنیا سی، ٹھیک ہے۔ بسم اللہ۔ آدھا کپ پانی۔ تقریباً آدھا کپ پانی ڈال کے اس کے بعد ہم نے یہ تمام چیزیں کاٹی تھی آپ کے سامنے، یہ ڈال دیں۔ ہاف ٹی سپون گرم مسالہ، 1 ٹی سپون لال مرچ پسی ہوئی، 15-20 دانے کالی مرچ ثابت اور ایک بڑی الائچی۔ اس کو تھوڑا سا مکس کرتے ہیں۔ اب جو میجک مسالہ ہے نا، وہ ہم ڈالتے ہیں، جو کہ عظمیٰ نے ایک مرتبہ بنائے تھے آلو والے چاول، تو اس میں ڈال دیا تھا یہ مسالہ۔ کہندی، "عالیہ، آلو والے چاول چ مسالہ پایا، اینے مزے دے بنے نیں آلو والے چاول، لگ نہیں رہے آلو والے چاول۔" تو میں بنا رہی ہوں دوسرے قسم کے چاول۔ یہ ہے پلاؤ مسالہ۔ میں نے آپ کو بولا نا، ہمارے گھر کے پاس کھلا مسالہ ملتا ہے، تو یہ پلاؤ مسالہ ہے۔ یہ پلاؤ مسالہ آدھا کلو چاول کے حساب سے میں نے مانگا تھا کہ میں نے آدھا کلو چاول پکائے، تو اس حساب سے۔ تو آپ بھی اگر آدھا کلو کے حساب سے کچھ چیز بنانا چاہتے ہو تو یہ مسالہ ہے۔ تقریباً میرے خیال میں یہ دو کھانے کے چمچ کے قریب ہے۔ اچھا، یہ ڈال دیا ہم نے مسالہ۔ ایک پاؤ چنے، یعنی کہ 250 گرام چنے، میں نے اس کو ناپ کے، اس کو بھگو کے، ابال کے اس کو تیار کر لیا۔ دیکھیں، بالکل گلے ہوئے، یہ دیکھیں، گلے ہوئے چاول۔ چلیں، یہ ڈال دیں۔ ایک پاؤ چنے ڈال کے اس کو۔ کوئی سوڈا لون نہیں نا پایا؟ نہیں، سوڈا نہیں پایا۔ سوڈے نال چاول جو نا تھوڑے جڑ جاندے نیں، تاں واسطے میں نمک بھی نہیں پایا۔ اچھا، سادے پانی؟ ہاں، چنے گلاتے ہوئے نا میں نے نمک نہیں ڈالا اور نہ ہی میں نے میٹھا سوڈا ڈالا ہے۔ اس کو تھوڑا، یہ وہی چنے جو ہم لوگ ایمپریس مارکیٹ سے، عظمیٰ کی ویڈیو میں آپ نے دیکھا ہوگا، یہ 1.5 کلو چنے دے دیں، یہ وہی چنے ہیں۔ شکر عالیہ، ساڈی سکوٹی بچ گئی ہے نا، ورنہ جس طرح اوتھے حالات نیں نا۔ اک بندہ بیٹھا دا وی سی۔ ہاں، پتہ۔ اوہدا دھیان ہی نہیں رہیا۔ اک واری گڈی چ اسی گئے سی تے پرس چوری ہو گیا سی میرا، گڈی دے وچوں لے گئے سن۔ ہاں، امی وی بیٹھے سن گڈی چ۔ ہاں، اوہی نا۔ تے میں کہیا اللہ دی سپرد گڈی نوں، سکوٹی نوں ساڈی نوں کچھ نہیں ہویا، اللہ تعالیٰ دی سپرد ہے۔ اینا مینوں ڈر لگیا نا۔ صحیح گل ہے۔ تھوڑا سا پانی ڈال دیں، اس کو ابال آنے کا انتظار کرتے ہیں، پھر ہم چاول ڈال دیں گے۔ ڈھکن دے دیتے ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جیسے ہی پانی کو ابال آ جائے، آپ نے چاول ڈال دینے ہیں۔ چول دسے کنے؟ آدھا کلو۔ اچھا۔ جدوں میں مسالہ دسیا سی نا، میں کہیا آدھا کلو چاول کے لیے میں نے مسالہ ہے یہ، اودوں ہی میں دستا سی۔ اچھا، چاول اتنے سے تھوڑے سے ننگے ہونے چاہیے، نظر آنے چاہیے، سوری۔ تو پاؤ والی۔ ہیں؟ کی؟ میں کہیا باقی چول۔ پا لگی آں، اوہ ذرا ادھر ادھر چمڑ گئے سن تے میں کہیا ذرا نہیں۔ اتنے چاول نظر آنے چاہیے تو اس میں ماشاءاللہ سے اسی پانی میں ہو جائیں گے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ آہستہ سے چمچ چلائیں تاکہ وہ چاول بس مکس ہوں۔ چاولاں اتے نہیں چڑھ جانا کہ توڑ کے تے اک پاسے لا دینا نوں، ہڈی پسلی۔ اچھا، اس کا نمک بھی ہم ٹیسٹ کریں گے۔ تو تھوڑی دیر میں جب اس کو ایک ابال آ جائے نا چاولوں کے بعد، تو پھر ہم اس کا نمک ٹیسٹ کریں گے۔ اگر تو نمک تھوڑا سا تیز ہوا تو وہ پرفیکٹ ہے، اور اگر تھوڑا نمک کم ہوا نا تو پھر نمک اور ڈالنا پڑے گا، ٹھیک ہے۔ ابھی میں نے نمک ٹیسٹ کیا، نمک تھوڑا کم ہے، تو 2 چائے کے چمچ میں نے ڈال دیے۔ آپ اپنے حساب سے ڈالیے گا، یہ نہ ہو کہ میرے چکر چ تسی لون تیز کر بیٹھو۔ ایہدے چ لون گھٹ وی نہیں ہوئے گا فیر۔ فیر دہی دے رائتے تے بنانا پئے گا، فیر دہی دے رائتے چ نمک نہیں پاؤ گے تے اتے پاؤ گے تے فیر تسی کہو گے، ہاں، دہی دے رائتے چ نمک نہ پا، اور اتے چولاں دے اتے پا پا کے اسی دہی دا رائتا کھا لاں گے۔ یہ حل ہے، نمک اگر تیز ہو جائے ایسے چاولوں میں تو سادہ دہی کے ساتھ کھاتے ہیں، یا رائتا اگر بنانا تو نمک کے بغیر۔ اب اس کو 5-7 منٹ پکاتے ہیں، پھر اس کو دم دیں گے۔ اس ٹائم پر ہم نے اس کو دم دے دینا ہے 10 منٹ کے لیے، ٹھیک ہے۔ سلو فلیم کا دم دینا ہے، 5 منٹ ہم فل فلیم پر دے دیں گے، 5-6 منٹ ہم لوگ اس کو سلو فلیم پر توے کا دم دیں گے، ٹھیک ہے۔ توا میں نے گرم کرنے کے لیے ایک سائیڈ پہ پہلے ہی رکھا ہوا تھا۔ ہن چکنے آں پتیلا۔ یہ دیکھیں، ایسے کر کے آپ نے دم دینا ہے۔ بس توا گرم تھا، اس لیے اب اس کو پہلے سے ہی سلو کر دیں۔ چلو جی، بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ، لا قوۃ الا باللہ۔ اک تے میں کوئی کپڑا، چیز، کجھ نہیں لے کے بہندی، بعد چوں خیال آندا کہ میں ایہنوں گرم گرم نوں پھڑاں گی کس طرح۔ پلاؤ تو دیکھیں۔ واہ، ماشاءاللہ۔ خوشبو تو دیکھیں۔ زبردست۔ آئے ہائے ہائے ہائے۔ چلیں، اب پلیٹ میں نکالتے ہیں تے نال ہی میں فیر اللہ حافظ کرنی ہے، ٹھیک ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ آہا۔ امی ساڈے کہندے نیں تھوڑے رسلے رسلے پکایا کر، خشک نہ بالکل پکایا کر۔ ایہہ تھوڑی دیر بعد آپے سج جاندا۔ ہاں، کیسے نیں؟ وکھرا وکھرا، ماشاءاللہ، باسمتی۔ اچھا، ہن میں پنجابی دسدا کہ پا سارے میں چنے لئے سی نا، اوہناں نوں میں ابال لیا سی، گلا لیا سی، نہ تے وچ مٹھا سوڈا سی تے نہ وچ نمک سی، ٹھیک اے۔ اس توں بعد پیاز لال کیتا، لہسن سٹیا، ٹماٹر وغیرہ سٹیا، زیرہ تے سارا کجھ سٹیا عالیہ؟ سارا کجھ سٹ دتا پتیلے چ۔ ہن ایہنوں اسی ڈھڈ چ سٹاں گے۔ ٹھیک اے، اس توں بعد فیر میں چاول چ ادھا کلو سارے نا، اوہ میں پا کے تے پلاؤ مسالہ پاتا اے۔ ماشاءاللہ، یقین کرو، بڑی خطرناک خوشبو آ رہی اے۔ اوہ ہو ہو ہو۔ اتوں دی بارش دا موسم ہویا دا اے۔ اگست چڑھ گئی اے تے 18 اگست عظمیٰ دی پیدائش دا دن اے تے پہلے دن توں کاؤنٹ ڈاؤن شروع ہو گیا ساڈا۔ اج 1 اگست اے۔ اج توں اج باجی دی برتھ ڈے۔ اج باجی دی؟ ہاں، کرنی وچ یاد آئی مینوں۔ وڈی باجی دی نا؟ میری سب توں وڈی باجی دی وی نا اج برتھ ڈے اے۔ ہیلو، السلام علیکم باجی، ہیپی برتھ ڈے تہانوں ایہدے چ کہہ دینی آں۔ تہانوں میں نا دساں گی کہ میں ویڈیو چ نام لیا، ویسے میری باجی ویڈیو دیکھدے نہیں اے۔ ساڈیاں بھیناں ویڈیو نہیں دیکھدیاں ساڈیاں۔ پتہ کیوں نہیں دیکھدے؟ کہندے ماں دے ہی ہتھ دا ذائقہ اے نا۔ سانوں وی پتہ اے اس طرح تھوڑی۔ قصے زبردست نے۔ اچھا، اوہ نا، ہن میں دسداں کہ اس توں بعد فیر میں چاول نوں پایا تے پلاؤ مسالہ پا کے تے نمک تھوڑا کمی لگی سی، میں نمک وی پاتا فیر۔ میرا دل کر رہیا، یقین کر، حالانکہ میں ہنے ناشتہ کیتا تے میرا دل کر میں کھا جاں۔ چل، اللہ حافظ کر۔ اللہ حافظ، اللہ حافظ۔ نہیں، نہیں، کر لئی، پوری بول لئی اے۔ ہاں، بول لئی، چنے پا۔ تیرا اک، کی میں کہاں؟ بول لئی پنجابی؟ بول وی لئی۔ اک منٹ، چکھن تے دے نا، چکھن تے دے نا، چکھن وی نہیں دیندی۔ چکھ، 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 چکھ۔ بسم اللہ۔ گرما گرم ای، منہ سڑے گا ای۔ نہیں سڑدا۔ اینی نکی چمچی، تیرا کی ایہدے نال ہونا؟ دال وی نہیں گلی ہونی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کیسا ہے؟ بڑا ہی خطرناک۔ خطرناک۔ یقین کر، ایسا بوٹی بوٹی پلاؤ اے۔ تے بوٹیاں تے نہیں نکیاں نکیاں نا۔ ٹھیک اے، ہن مینوں دسنا، ٹرائی کر کے ضرور دسنا اور پلاؤ مسالہ پا لینا۔ یقین کرو، واقعی میرا تجربہ کہندا وے کہ جیہڑا تسی پلاؤ مسالہ پاؤ گے نا، پلاؤ مسالہ پاؤ گے نا، ایہہ دیکھو ذرا میرے تے کیمرہ کیوں، تینوں کیوں نہیں کہیا میرے کیمرہ کر؟ دساں گی تینوں حرکتاں، دیکھو کی کر رہی، وچے لگی دی کھان۔ وچے نہیں لگی دی، انج کر کے انج کیتا میں۔ چمچہ میں صاف کر لیا سی۔ دساں گی، دساں گی۔ چمچہ میں صاف کر لیا سی۔ اچھا۔ جوٹھا نہیں اے۔ چل ٹھیک اے۔ تے اینا زبردست پلاؤ تیار ہو گیا۔ ٹرائی کر کے دسنا تہانوں ریسیپی کیسی لگی، اپنی دعا ضرور یاد رکھ لینا۔ اوکے، اللہ حافظ۔ میری طرفوں وی اللہ حافظ۔ میں تے نال ہی جڑی دی آں، تہانوں پتہ نا شروع چ دسیا سی اسی کس طرح جڑے دے آں اک دوسرے دے نال۔ کی کراں میں، کی کراں میں، کتھوں کھاواں؟